السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا سب خیریت نال ہون گے۔ اللہ پاک سب نوں اپنے امان دے وچ رکھے۔ اج جی میں بہت زیادہ خوش ہاں کہ مینوں اج اتنی کو خوشی ہے کہ اللہ پاک نے مینوں اک نیک دن دکھایا ہے۔ میں اک بہت ہی بابرکت جگہ تے جا رہیا۔ امید کردا کہ تسی وی انشاءاللہ اس ویڈیو نوں ضرور اینڈ تک دیکھیو، تہانوں وی اچھا لگے گا۔ جڑے رہو ویڈیو دے نال۔ اگر میرے چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہوندے ہو تے چینل نوں جلدی جلدی کر دیا کرو سبسکرائب، بیل آئیکن تے کر دیا کرو کلک، تاکہ میری ہر آن والی ویڈیو تہاڈے تک جلد از جلد سب توں پہلے پہنچ سکے۔ ملدے ہاں فیر تھوڑی بریک توں بعد۔ A few minutes later. ایہہ ہے جی ساڈا رحیم یار خان شہر چوک ہے نا، کلمہ چوک، ریلوے چوک۔ ایہدے نال پھلاں والی، گلاب دے پھلاں دی بہت وڈی مارکیٹ ہے۔ ایہہ اندر وی ہے مارکیٹ، انشاءاللہ وزٹ کراواں گے۔ ٹھیک ہے، میں کہیا چلو میں جتھے جا رہیا اوہناں تے جا کے اوہناں واسطے یعنی کہ نا تحفہ لئی چلاں۔ ایتھے ماشاءاللہ دیکھو کہ گلاب دے مالا وی بنیاں ہوئیاں نیں، ٹھیک ہے، ہار وی ہے نیں، گجرے وی، پتیاں وی، جس طرح لینا چاہو، ہر چیز فریش تازہ مال ملدا مینوں۔ صحیح۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ اسی جا رہے ہاں تے اودھروں ٹرین وی کراچی دی طرفوں آ کے اور پنجاب دی طرف جا رہی۔ ہن پتہ نہیں ایہہ کنٹینر وغیرہ کتھے لے کے جا رہی، لیکن بالکل ہی دیکھو نا قریب ادھر نہر ہے، ایہہ فیر اس توں اگے ایہہ ٹرین دی پٹڑی اور اس توں نال ہی بالکل پرلے پاسے بالکل قریب روڈ ہے۔ جی گائز، اسی پہنچے ہاں اس ٹائم صحابہ کرام دے روضہ مبارک تے۔ جیسے کہ ساڈے واسطے بڑی خوش قسمتی ہے کہ پاکستان اور بالخصوص فیر کہ ضلع رحیم یار خان دے اندر کہ کافی سارے مزارات نیں۔ مینوں پتہ چلیا کہ تن توں چار مزارات ہے نیں ایتھے، جتنی کو مینوں معلومات ملی ہے۔ تے انشاءاللہ دیکھو، تہانوں واری واری ساریاں دی زیارت کراواں گے۔ تے ہن جی میرے نال میرے کزن غلام ربانی عطاری صاحب، ایہناں کولوں اسی لیا خصوصی ٹائم، اسی کہیا بھئی چلو ساڈے نال چلو، سانوں سمجھایو ایتھوں دے ادب و احترام۔ تے اسی تے اتنا اوہ نہیں ہے، کوشش کرنی چاہیدی۔ چلو میں کہیا ایہناں دے نال نال ہوواں گے نا تے ساڈے واسطے ذرا آسانی رہے گی، کیونکہ اک بہت ہی بابرکت جگہ نیں، اوتھے ادب و احترام دے نال جانا چاہیدا، کس طریقے جانا چاہیدا۔ اس وجہ توں فیر ایہناں نوں ٹائم لیا سی۔ تے چلنے آں، اندر چل کے تہانوں اوہناں دی زیارت کرانے آں۔ تے قاری صاحب، سانوں جیہڑا نا نال نال تسی دسدے وی جانا کہ اس طرح دی بابرکت جگہ تے آن واسطے پہلا اقدام کی ہوندا ہے۔ قاری صاحب ہونی ساڈے نال نیں، ایہناں نوں پچھ رہے قاری صاحب ہوناں کولوں کہ بھئی سانوں جیہڑا نا دین دے مطابق، شریعت دے مطابق کس طرح سانوں عمل کرنا چاہیدا ہے۔ اسی کسے وی قبر مبارک تے جائیے یا فیر اس طرح جیہڑے اللہ دے نیک بندے نیں خصوصی، اوہناں دے قبر مبارک تے جان واسطے ادب و احترام دا لحاظ کردے ہاں، سانوں کس طریقے داخل ہونا چاہیدا ہے۔ تے قاری صاحب ہوناں کولوں پچھنے جی۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام۔ قاری صاحب، ہن سانوں کوئی قیمتی پھل عنایت فرماؤ، شریعت دے مطابق کی کہندی ہے کہ شریعت کس طرح سانوں اللہ دے نیک بندیاں دے در تے جانا چاہیدا؟ سر جی، ایہہ ایویں ہے بھئی، علماء کرام بالخصوص اعلیٰ حضرت امام اہل سنت شاہ امام احمد رضا خان رحمۃ اللہ تعالیٰ علیہ دے جیہڑے ملفوظات نیں، اوہناں دا مفہوم ایہہ ہے کہ مزارات اولیاء یا تے اولیاء یا مزارات صحابہ جیہڑے نا، ایہہ اللہ پاک دی خصوصی رحمتاں، برکتاں نازل ہون دے مرکز نیں۔ جی۔ اور ایہناں دی قرب وچ آ کے دعاواں کرنیاں جیہڑیاں، ایہہ وی قبولیت دے زیادہ قریب نیں۔ اور آنا وی چاہیدا ہے ایہناں مزارات تے۔ اور ایہدا طریقہ کار جیہڑا شریعت مطہرہ نے عرض کیتا، اوہ ایہہ کیتا ہے کہ اپنی مقام قیام توں، یعنی جتھے تہاڈی رہائش گاہ یا جتھوں تسی مزار شریف دی حاضری دی نیت کر کے ٹرے ہو، اوتھوں ذکر و درود کردے آؤ، سورۃ اخلاص شریف، دیگر کلمہ کلام پڑھدے آؤ، اور اس نیت نال کہ ایہہ اسی اوہناں نوں نذر کراں گے، صاحب مزار نوں، جتھے وی جا رہے ہاں۔ مزار شریف تے جیویں حاضری ہووے، بالخصوص اس جگہ دا، اس مزار دا ادب و احترام دا جو ہے نا، اوہنوں ملحوظ خاطر رکھنا ہے بھئی کتے بے ادبی نہ ہووے، باوضو رہنا ہے اور کوشش کر کے، کیونکہ اک مزارات تے ہجوم ہوندا ہے تے اوتھے آن کے اپنی نگاہاں نوں بچانا ہے کہ شریعت مطہرہ وچ جیہڑا وا اوہ خواتین دا، مستورات دا مزارات تے حاضری دینا شرعاً منع ہے۔ لیکن بالکل قاری صاحب نے ایہہ اک بڑی پوائنٹ والی گل کیتی ہے کہ نظر دا وی خیال رکھنا ہے کہ اکثر اوقات مزارات دے اتے نا عورتاں وی آ جاندیاں نیں تے اس جگہ تے اپنے آپ نوں بچانا بہت ضروری ہے۔ جی قاری صاحب۔ تے نظر دی حفاظت کردیاں ہویاں کہ ایہہ اک ہے تے اک مستحب عمل ہے۔ جی، جی۔ مزارات تے حاضری دینا کوئی فرض واجب تے نہیں ہے، لیکن بندہ برکتاں حاصل کرن واسطے، مناجات واسطے، دعا واسطے آندا ہے، اچھی نیت نال آندا ہے، لیکن بدنگاہی اور ایہہ معاملات دی وجہ توں غیر شرعی معاملات کر کے بندہ اوہ برکتاں حاصل کرن دی بجائے الٹا کئی الٹے معاملات جیہڑے اوہ گناہ وی کر جاندا ہے، بعض حرام کم وی کر جاندا ہے۔ تے اس واسطے ایہہ چیزاں علماء کرام توں، عاشقانِ رسول جیہڑے اوہناں کول پچھ کے، سکھ کے فیر ایہہ چیزاں تے عمل کرنا چاہیدا ہے۔ اور ساڈیاں جیہڑیاں بیبیاں بھیناں نیں، اوہناں نوں وی مطلب ایہہ درخواست ہے کہ مزارات تے ایہناں دی حاضری شرعاً منع ہے، ایہناں نوں نہیں آنا چاہیدا۔ ساڈا دین، ساڈا اسلام ایہناں نوں منع کردا ہے، سوائے آپ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ چوں، یعنی مدینہ شریف، اوتھے عورتاں واسطے، مرداں واسطے، سب واسطے حاضری دی اجازت ہے، بلکہ قرآن پاک چ حکم وی ہے، موجود ہے۔ لیکن اس توں علاوہ جیہڑے مزارات نیں، اوہناں تے جانا شرعی طور تے منع ہے۔ مزار شریف تے جیویں حاضر ہووو تے بعض لوکاں نوں دیکھیا گیا، اوہ جتیاں سمیت، بوٹاں سمیت ہی چلے جاندے نیں اندر مزار شریف تے، تے ایہہ وی بے ادبی ہے تے ادب بچنا ہے، کیونکہ ادب جیہڑا ہے سب توں پہلی چیز ہیگی ہے۔ ماشاءاللہ۔ تے اپنا چلو نال نال ٹرے چلو۔ جی، جی۔ مزار شریف۔ اسیں جی بالکل، اسیں نال نال قاری صاحب کولوں کوئی قیمتی پھل لین دی وی کوشش کرنے آں، حاصل کرن دی، تے نال نال مزار شریف دے اندر وی داخل ہونے آں۔ تے قاری صاحب ساڈے اگے اگے ہون گے، کیونکہ بندہ ناچیز توں کوئی غلطی نہ ہو جائے۔ قاری صاحب نوں دیکھدیاں ہویاں ایہناں دے پچھے پچھے انشاءاللہ اسیں وی حاضری داں گے اور تہانوں زیارت کراواں گے انشاءاللہ۔ ویڈیو دے نال جڑے رہنا۔ اچھا جی، اسیں ہن پہنچ گئے آں مزار شریف دے بالکل ہی قریب۔ ایہہ دو دروازے ہے نیں جی، اک ایہہ دروازہ ہے اور اک ایہہ دروازہ ہے۔ تے ہن اسیں اندر داخل ہون دے واسطے نا قاری صاحب ہوراں کولوں پچھنے آں کہ بھئی کی طریقہ کار ہے اندر داخل ہون دا، کس طرح ہونا چاہیدا۔ جی قاری صاحب، فرماؤ جی۔ ایہدا طریقہ کار ایہہ ہے جی، جیویں مزار شریف دے تسیں احاطے داخل ہوئے ہو تے کوشش کر کے بہتر ایہہ ہے کہ سدھا پیر اگے داخل کرو۔ اگے جیویں ایہہ برآمدہ ہے، ہن برآمدے چ داخل ہو رہے۔ چلو جی، چلو۔ تے پہلے سدھا پیر داخل کرنا ہے، جدوں اندر کمرے جانا تے وی سدھا پیر داخل کرنا۔ اور حاضری دین لگیاں اس چیز دی کوشش کرنی ہے کہ حاضری جدوں وی دینی ہے، علماء کرام ایہہ فرماندے نیں کہ کسے وی مزار شریف تے جاؤ تے حاضری قدماں والی سائیڈ توں جانا۔ قدماں والی سائیڈ توں۔ ہاں، اچھا۔ آپ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ چ وی زہ نصیب حاضری ہووے تے اوتھے وی قدماں والی سائیڈ توں حاضری دینی ہے۔ عام مزارات تے وی جانا ہے تے قدماں والی سائیڈ توں مطلب جانا ہے۔ صحیح، ماشاءاللہ۔ آؤ جی، اندر آ جاؤ۔ چلو، بسم اللہ۔ اسیں داخل ہو رہے ہاں جی۔ بسم اللہ۔ اس طرح قدماں والی سائیڈ توں مطلب آ کے تے صاحب مزار دے چہرہ مبارک دے کول چلے جانا۔ زیارت فرماؤ جی، ماشاءاللہ، اتنی پیاری خوشبو اور اتنی مہک آ رہی ہے، سبحان اللہ۔ جیویں قدماں والی سائیڈ توں آویں، جی۔ اس طرح چہرے دے روبرو آ کے کھڑے ہو جانا۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا کہ کم از کم 4 ہتھ، یعنی اوہنوں تسیں 4 فٹ یا 5 فٹ دی لا لو، بھئی اوہ پچھے کھلو جانا، ٹھیک ہے جی۔ اور اس طرح سلام عرض کرنا ہے، السلام علیک یا سیدی ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہتھ بنھ کے، نظراں جھکا کے، ہو سکے تے نظراں بند کر کے، صاحب مزار دی طرف توجہ کر کے جو وی ذکر و اذکار کرنا ہے اوہ کرو۔ بسم اللہ۔ خوشبو تے نعیم صاحب پہلے ہی ماشاءاللہ بڑی شاندار آ رہی ہے۔ جی، جی، ماشاءاللہ۔ بڑا لطف اور اک جیویں بندے دی روح تازہ ہو جاندی ہے نا۔ سبحان اللہ، بے شک۔ اوہ کیفیت ہے، لیکن اسیں وی مطلب خصوصی برکتاں حاصل کرن واسطے، بالکل، پتیاں تسیں لے کے آئے ہو، ماشاءاللہ۔ میں بس ایہی سوچیا سی کہ میں کہیا دیکھو، بندہ کتے وی جاندا کسے نوں ملن واسطے تے بندہ اوہدے واسطے کوئی تحفے لے کے جاندا۔ ہاں جی۔ تے ایہہ اللہ پاک دے نیک بندے برگزیدہ تے ایہناں دی نسبت گلاب دی خوشبو ویسے وی ماشاءاللہ شریعت دے وچ وی ساڈے حضور صلی اللہ علیہ وسلم نے وی سنت وی ہے خوشبو، اسے حوالے نال فیر میں لئی میں۔ اللہ، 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 اللہ۔ اللہ، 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 اللہ۔ اللہ، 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 اللہ۔ اللہ، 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 اللہ۔ ماشاءاللہ جی، اتنا وقت گزرن توں بعد، عرصہ دراز، فیر وی ہجے سادگی والا نظام، یعنی کہ پرانا، جس طرح پرانے وقتاں دے وچ ہوندا سی۔ ایہہ ایہناں نے پانی والا رکھیا ہویا اک برتن، قاری صاحب وی پانی نوش فرما رہے آ، ماشاءاللہ جی۔ جی ماشاءاللہ جی، اسیں ہن ایتھوں زیارت کر کے واپس نکل چکے آں۔ ایہہ تہانوں دکھایا سی حضرت محمود صحابہ دا مزار شریف، تے اس دے نال ہی اسیں ویڈیو دا کرنے اینڈ۔ امید ہے کہ تہانوں ویڈیو اچھی لگی ہووے گی۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، دوستاں نال شیئر کر دیا کرو۔ اگر چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہوندے ہو تے چینل نوں سبسکرائب کر دیا کرو اور بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ فیر اک اچھی جیہی ویڈیو دے نال، تب تک اپنا رکھو خیال، اللہ حافظ۔